اچھا، ہن تسیں غور نال ویڈیو دیکھنی اے۔ ایہہ آ گئی جی گھڑونجی، ایہہ آ گئی گھڑونجی۔ اس کے اوپر جو ہے نا مٹکا رکھا جاتا تھا پانی والا۔ ایہہ ہیگی اے کپاس دے نالوں جیہڑا دھاگا بنائی دا اے، ایہہ اوہ ہیگا۔ وڑیویں وی بندے نیں، جانوراں دی خوراک۔ اور ایہہ جناب ایتھوں پونی کتی جاندی اے اور ایہدا بندا اے دھاگا۔ خواتین ایہنوں بیٹھ کے گیردیاں نیں اور کپاس جیہڑی اے۔ ایہہ آ گئی مونگلی۔ اگر میں غلط کجھ کہہ رہیا تے مینوں تسیں گائیڈ کرنا پنجابی دوستو۔ مونگلی، اوکھلی دے وچ ایہہ چھڑن لئی جیہڑا نا ایہدے نال دانے چھڑے جاندے سن۔ ایہہ جناب لبھ گیا چرخے دی اک سائیڈ۔ ایہہ چرخہ جیہڑا ہوندا سی، بیبیاں چرخہ کتدیاں سن۔ ایہہ میرا خیال جیہڑا نا اک سائیڈ تے وہیل ہوندا سی، پہیا، اور دوسری سائیڈ تے ایہہ تن جناب ایہہ ٹرافی نما لکڑی دیاں چیزاں بنیاں نیں۔ ایہناں دا نام نہیں آندا، لیکن اجاڑے پئے ہر پاسے آ جی۔ 1947 والے گھر تہانوں دکھائے جا رہے نیں۔ اک منٹ، ایہہ میرے خیال دے مطابق ایہنوں دڑوپا کہیا جاندا اے، دڑوپا یا ٹوپا۔ یہ جناب ایک بہت امیر ترین سکھ زمیندار کا گھر گرا دیا گیا ہے۔ پاکستانی پنجاب کا ایک قصبہ شہزادہ، وہاں پر یہ گاؤں ہے۔ اس کے اندر آج بھی پرانا سامان موجود ہے۔ یہ سارا سامان، کچھ کے نام مجھے آتے ہیں اور کچھ کے نام آپ نے مجھے بتانے ہیں، اس لیے ویڈیو ساری دیکھیے اور مہربانی کر کے مجھے بتائیے جو میں آپ کو سامان دکھا رہا ہوں 1947 والا، ان کے کیا نام تھے اور ان کو کس مقصد کے لیے استعمال کیا جاتا تھا۔ تو ویڈیو شروع کرتے ہیں اور دیکھتے رہیے مکمل ویڈیو، ساتھ ساتھ چینل کو سبسکرائب کیجیے۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے موجود ہیگا واں پنڈ سجادہ، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ بڑا وڈا قصبہ ہیگا۔ 1947 توں پہلے ایتھے بہت زیادہ ہندو، سکھ تے اور مسلمان آباد سن۔ جٹ باجویاں دا پنڈ سی، خواہ اوہ مسلمان سن یا ہندو سن، سوری، سکھ سن۔ ایہہ اک ایسا گھر اے جیہڑا اک پنجابی فیملی the گھر سی اور ایہدے وچ اج وی پرانا سامان جیہڑا نا 1947 والے دا پیا اے، جیہڑا کہ زمیندار اودوں استعمال کردے ہوندے سن۔ چرخے، گھڑونجیاں اور پتہ نہیں کیہڑا کیہڑا۔ میں تہانوں دکھالنا، تسیں دیکھ کے مینوں دسنا کہ ایہناں چیزاں نوں کی کہیا جاندا اے۔ ایہہ گرمی بہت اے، ایہہ بالکل ڈھٹھا مکان اے، آخری مراحل تے وے، ایہنوں گرا دتا گیا۔ مینوں بہت پسینہ آیا، لیکن میں جلدی جلدی تہانوں ایہدا وزٹ کرانا اور دکھانا چیزاں جیہڑیاں 1947 توں پہلے استعمال کردے ہوندے سن لوک، اس توں بعد وی کردے رہے، لیکن نویں نسل ایہناں توں ناواقف اے، کسے نوں نہیں پتہ ایہہ کی ہیگا۔ اندر چلنے آں تے تہانوں پورا ایہدا وزٹ کرانے آں۔ اچھا، جو گھر میں ابھی آپ کو دکھانے جا رہا ہوں، یہ اس کے بالکل سامنے کا چوبارہ ہے۔ اس کے اندر ابھی میں نہیں جاؤں گا کیونکہ یہ نیکسٹ ویڈیو آئے گی، لیکن ابھی ہم آپ کو ایک ایسا گھر دکھانے جا رہے ہیں، اس کے اندر کا ویو جس کو گرا دیا گیا ہے اور عنقریب وہاں پر نیا گھر بن جائے گا۔ یہ بالکل اس کے سامنے ہمسایوں کے گھر ہیں، لیکن یہ میں پہلے آپ کو یہ دروازہ دکھا لوں، اس کے بعد پھر وہ پرانا سامان جس کا میں نے پہلے آپ سے ذکر کیا تھا کہ وہ بتائیے گا کہ وہ سامان کیا ہے، وہ ابھی میں یہ دروازہ دکھانے کے بعد وہاں چلتا ہوں۔ یہ مجھے بڑا اچھا دروازہ لگا تھا، خوبصورت، کیونکہ خوبصورت ہوگا، بزرگوں کی یادیں ہیں اس دروازے کے ساتھ، اس گھر کے ساتھ۔ اور یہاں پر اس کا آرچ بنا ہوا تھا اور چھتی گلی، یعنی یہ کورڈ سٹریٹ تھی، اس کے اوپر چوبارے تھے بنے ہوئے۔ یہ رہا وہ گھر جس کی ابھی میں بات کر رہا تھا اور بزرگوں کی نشانی ختم کر دی گئی۔ اس کے اندر چلتے ہیں، آپ دیکھتے رہیے، حیران رہ جائیں گے کہ اتنے عالیشان کمرے جو کہ آدھے آدھے ٹوٹ چکے ہیں یا توڑ دیے گئے ہیں، لیکن ان میں پرانا سامان آج بھی موجود ہے۔ حیرانگی اس چیز کی ہے کہ ان پر جو ہے نا وہ بزرگوں کے ہاتھ لگے ہوئے ہیں۔ یہ برآمدہ، اس کا دروازہ صحن میں کھلتا ہے۔ بیسیکلی یہ کمرہ تھا، یہ الماریاں۔ کتھے گئے ایہہ لوک، ہیں جی؟ کی کہندے نیں کہ جگ جیوندیاں دے میلے۔ 1947 دے سارے لوک انڈیا چلے گئے۔ اس توں بعد فیر مسلمان جیہڑے مائیگریشن کر کے انڈیا چوں آئے، اوہناں نوں ایہہ گھر ملے۔ اج اوہ وی ایتھوں چلے گئے۔ پتہ نہیں ہن ایس ویلے گھر کیہدی ملکیت چ اے اور ایہہ گھر ایتھے گرا کے نواں بنایا جا رہیا۔ تے ایہہ جناب ایتھے تہانوں خصوصی ویو دکھائے جا رہے نیں۔ ایہہ مینوں اک چیز تے ملی اے جی، ایہہ میرے خیال دے مطابق ایہنوں دڑوپا کہیا جاندا اے، دڑوپا یا ٹوپا۔ ایہدے نال دانے منی دے ہوندے سن، for the measurement of the grains۔ یہ جو پاٹ ہے، اس کے ساتھ یہ تقریباً 1 کلو سے زیادہ ہوتا تھا، 2 کلو یا 2.5 کلو اس کے اندر جو ہے نا وہ گندم یا چاول کی جو ہے دانے ہیں نا وہ آ سکتے تھے۔ اچھا، ایہہ جناب ایہدا دوسرا کمرہ اے۔ اوئے ہوئے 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 ہوئے، اوریجنل حالت دے چیزاں جناب اج وی پئیاں۔ چلو میں تہانوں ساریاں دکھالنا جو جو کجھ مینوں پتہ چلدا۔ ہن تسیں دعا کرو کہ میں خیر خیریت چڑھ جاں صحیح تاں، کیونکہ بالکل ٹٹ پھٹ دا شکار آ۔ دیکھو، نہیں چڑھیا گیا، دوبارہ کوشش کرنا۔ ایہہ دیکھو نا، اندر گوہے وی پئے نیں اور چھت پرانی لکڑی دی۔ تے ایہہ جناب میں ہن آ گیا ایہدے اندر۔ اچھا، ہن تسیں غور نال ویڈیو دیکھنی اے۔ ایہہ آ گئی جی گھڑونجی، ایہہ آ گئی گھڑونجی۔ اس کے اوپر جو ہے نا مٹکا رکھا جاتا تھا پانی والا۔ ایہہ جناب سارا کجھ ایہہ جے پیا۔ ٹھیک اے جی۔ اچھا، ایہنوں ایتھے رکھ رہے آں جتھے پئی اے چیز۔ ایس توں علاوہ ہور کی اے جناب؟ اچھا، یہ بھی بہت کچھ پڑا ہوا ہے۔ اچھا، ایہہ چیز جناب تہانوں دکھا لینے آں۔ ایہہ ہیگی اے کپاس دے نالوں جیہڑا دھاگا بنائی دا اے، ایہہ اوہ ہیگا۔ وڑیویں وی بندے نیں، جانوراں دی خوراک۔ اور ایہہ جناب ایتھوں پونی کتی جاندی اے اور ایہدا بندا اے دھاگا۔ خواتین ایہنوں بیٹھ کے گیڑدیاں نیں اور کپاس جیہڑی اے اوہدے نالوں دھاگا بنایا جاندا، ایہنوں ویلنا کہندے نیں۔ ایہہ جناب ایتھے پیا جے سارا کجھ۔ ایہہ ساڈیاں ماواں بھیناں جیہڑیاں وچاریاں ایہناں نوں استعمال کردیاں رہیاں نیں۔ اچھا، کجھ سامان ایہہ ٹنگیا اے اور کجھ سامان ایہہ سائیڈ تے پیا اے۔ اچھا، ایہہ جناب اک بہت قدیمی صندوق، ایہنوں میں کھول کے دیکھنا، ایہہ وی پرانا صندوق ہیگا۔ ایہہ دیکھو جناب، اوئے ہوئے، بہت مضبوط اے جناب۔ ایہہ دیکھو جی، اجاڑے پئے ہر پاسے آ جی۔ 1947 والے گھر تہانوں دکھائے جا رہے نیں۔ اک منٹ، ایہہ جناب دیکھو۔ اچھا، ایہہ پتہ نہیں کی ہیگا، ایہہ اوپر والا حصہ اے تے ایہہ تھلے والا جناب صندوق، ایہہ بھریا پیا سامان، پتہ نہیں کس قسم دا وچ سامان پیا۔ خیر، ایہہ جناب دیکھو، اوہ مٹکا پیا جناب۔ اور ایہہ جناب ہن تہانوں دکھا لینے آں چیزاں۔ ایہہ آ گئی مونگلی۔ اگر میں غلط کجھ کہہ رہیا تے مینوں تسی گائیڈ کرنا پنجابی دوستو۔ مونگلی، اوکھلی دے وچ ایہہ چھڑن لئی جیہڑا نا ایہدے نال دانے چھڑے جاندے سن اوکھلی دے وچ جناب، ایہہ اوہ مونگلی اے۔ یہ جناب ساتھ اس کے صندوق، مٹکا اور مونگلی، سارا کجھ اک ساتھ تہانوں دکھاتا اے۔ ایہنوں اوتھے رکھنے واپس۔ تے ایہہ جناب پتہ نہیں کی ہیگا، ایہدا مینوں نہیں پتہ، اس لئی میں ایہنوں پھڑیا وی نہیں۔ تے ایہہ وچ داتریاں نیں کجھ، چارہ کٹن واسطے، پٹھے وڈھن لئی۔ ایہہ اک ٹوکا ٹنگیا وچ، ایہدی مٹھی نہیں ہیگی لیکن ایہہ ٹوکا، واہ جی واہ۔ ایہہ جناب لوہے دا ٹوکا، ایہہ پٹھے وڈھن دے وی کم آندا ہوندا سی اور چیزاں ٹکن دے کم وی آندا ہوندا سی، لکڑی یا ادر جو وی چیزاں تسی ایہنوں استعمال کر سکدے او۔ اچھا، ایدھر کی اے جناب؟ ایہہ وی بہت کجھ ایتھے پیا۔ اک منٹ ذرا۔ ایہہ تے خیر، اک منٹ، اک منٹ، ایہہ لبھ گیا۔ ایہہ جناب لبھ گیا چرخے دی اک سائیڈ۔ ایہہ چرخہ جیہڑا ہوندا سی، بیبیاں چرخہ کتدیاں سن۔ ایہہ میرا خیال جیہڑا نا اک سائیڈ تے ویل ہوندا سی پہیا، اور دوسری سائیڈ تے ایہہ تن جناب ایہہ ٹرافی نما لکڑی دیاں چیزاں بنیاں نیں۔ ایہناں دا نام نہیں آندا، لیکن بہرحال ایہہ چرخے دا سامان ہیگا۔ سن چرخے دی مٹھی مٹھی کوک، ماہیا مینوں یاد آؤندا۔ دوستو، ویڈیو اچھی لگدی اے تے ایہنوں سبسکرائب چینل نوں ضرور کرو اور کمنٹ کر کے ضرور دسنا۔ میں ہور وی چیزاں تہانوں دکھا لینا، تسی ہلے ویڈیو نہیں چھڈنا نہیں، ایہدے نال جڑیا رہنا۔ اچھا جناب، ایہہ کی آ گیا جی؟ اچھا، ایہدا مینوں نہیں جے پتہ کی اے۔ اوئے ہوئے ہوئے، ایہہ وی کوئی چرخے دا ہی سامان اے یا پتہ نہیں کی اے، لیکن ایہہ مینوں اس طرح ہی دو ملیاں نیں لکڑی دیاں چیزاں۔ ایہہ وی اگر کسے دوست نوں پتہ تے اپنے بزرگاں کول پچھ کے ضرور دسنا کمنٹ دے وچ۔ ہور کوئی چیز لبھنے ایتھوں جی۔ اج تہانوں ساریاں بزرگاں دیاں نشانیاں وکھالاں گے۔ ساڈیاں مائیاں، بھیناں، ماواں اس دور چ جیہڑا جو کجھ استعمال کردیاں رہیاں نیں۔ ایہہ جناب، اک منٹ، ہور وچوں کوئی لڑ ای نہ جائے، کوئی کیڑے نہ لڑ جائے، کوئی تنبوڑی نہ لڑ جائے۔ اچھا، ایہہ جناب اک چیز مینوں نظر آئی اے، ایہدا وی مینوں نہیں پتہ کی اے۔ ایہہ وی لکڑی دی ہیگی اے۔ چلو خیر، کسے کم آندی ہوئے گی یا کسے چیز دا ایہہ پارٹس ہیگا۔ ایہہ کی اے توڑے دے تھلے؟ اوہ گھٹا بڑا چڑھدا پیا۔ ایہہ جناب پاوا، منجی دا پاوا، لیکن چھوٹی پلنگیری دا پاوا۔ ایہہ جناب اوہی جیہڑی کڑونجی تہانوں اتے وکھائی اے تے ایدھروں دی اسی آئے اندر تے ایہہ گوہے لگے نیں۔ ایہہ پڑچھتی برتن رکھن والی ہوندی سی، ایہہ اوہدی لکڑی دی جھالر لگی اے۔ ایہہ وی اپنی اصلی حالت چ 75 سال پہلے بنائی گئی سی، نہیں، اس توں وی پہلے، 75 سال تے پاکستان ہندوستان نوں الگ الگ ہویا نا، ایہہ اس توں پہلے دے گھر بنے تے اس توں پہلے دیاں بنیاں نیں ساریاں چیزاں جیہڑیاں تہانوں اس ویڈیو چ دکھائیاں جا رہیاں نیں۔ ہن میرا حق بندا نا کہ تسی دوستاں نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ ایہہ ویڈیو جیہڑی نا وائرل ہوئے۔ ایہہ دیکھو، ایہدا مینوں تہانوں دسیا نا، مینوں نہیں پتہ، ایہدا پتہ اے، ایہہ مونگلی جیہڑی تہانوں دکھا چکیا، ٹھیک اے جی۔ تے ہن ایہہ اوہی جیہڑی ہیگی اے، ویلنا، اوہ پونی کتن والا ویلنا جیہڑا ہیگا سی۔ اک تے چرخہ ہوندا تے اک ویلنا جیہڑا کہ کپاہ نال کیتا جاندا اوہنوں۔ ایہہ جناب داتری پئی اک، ایہہ وی بہت پرانی اور گھس گئی اے، زنگ آلودہ ہوئی اے۔ ایہہ داتری دیکھو تسی، ایہہ وی اوتھے رکھنے آں، جتھے جتھے کسے دی امانت پئی اوتھے اوتھے رکھنی اے۔ ساڈا مقصد ویڈیو بنانا اے، کسے دے گھر نوں ڈسٹرب نہیں کرنا۔ بے شک ایہہ گھر ہن کھولا بن گیا، ٹٹ رہیا اے، لیکن میرے واسطے بہت قابل عزت ایہہ گھر اے، کیونکہ ایتھے بزرگاں دیاں نشانیاں پیاں نیں۔ ایتھے بزرگاں دا جیہڑا نا رہن سہن ہویا اے، اوہ رہے نیں ایتھے۔ کئی اوہناں دے بچے پیدا ہوئے نیں، کئی اوہناں دیاں جناب ایتھے نسلاں گزریاں نیں اور اج ایہہ مکان ہن بالکل ختم ہونا شروع ہو گیا۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے۔ ایہہ جناب دروازہ، ایہہ جیہڑا تہانوں ہن گھر پرانا دکھایا نا، اوہدے سامنے ہیگا، جیہڑا ویڈیو دے شروع چ تہانوں دکھایا سی۔ اور ایہہ دروازے دے نال اک پرانی بیٹھک ہیگی اے، اوتھے ہن اک دوست نے، اوہناں نے دکان پائی اے، کریانے دی دکان، اوہ وی تہانوں دکھا لینا۔ ایہہ سارا ایریا جیہڑا نا، ایہہ اوہ ہی اے جیہڑا امیر ترین ہندو اور سکھ آباد سن ایتھے۔ پنڈ شہزادہ، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ ایہہ آ گئی جناب، ایہہ دیکھو، ایہدے تے بہت ہی خوبصورت قسم دی جیہڑی اے نا نقش نگاری ہوئی اے سیمنٹ دی۔ اور ایہہ دکان اے اندر، ایہدی چھت جیہڑی نا وی تہانوں دکھا لینے آں، لیکن ایہہ پہلاں میں تہانوں دکھا دیاں۔ ایہہ جناب، ایہہ اوریجنل چھت جیہڑی کہ کسے دور دے وچ ایس فیملی جیہڑی کہ نان مسلم فیملی سی، 1947 دی پارٹیشن توں پہلے نے بنائی۔ تے اج اک مسلماناں دے کول اے جیہڑے انڈیا چوں مائیگریٹ کر کے آئے سن۔ تے اک ایہہ دکان اے جناب، ایہہ وی کریانے دی دکان اے۔ بیسیکلی ایہہ بیٹھک ہوندی سی اک گھر دی اوریجنل حالت چ، لیکن ایہناں نے ہن جنہاں نے گھر ایس ویلے جنہاں دی ملکیت چ، اوہناں نے دکان بنا لئی اے۔ تے ایہہ میں تہانوں تھوڑا جیہا سائیڈ توں ہو کے دکھا لینا۔ ایہہ تنگ گلیاں اوہی شہزادہ پنڈ، ایہہ ڈیک دے کنڈھے تے پنڈ ہیگا، پسرور توں تقریباً کوئی 10 کلومیٹر دور اے۔ تے ایہہ ایہدیاں پرانیاں کھڑکیاں اج وی جیہڑیاں نیں اوہ موجود نیں، گو کہ ایہہ اندروں ایہدیاں چھتاں سب تباہ ہو چکیاں نیں، ڈھہ چکیاں نیں، صرف ایہہ دیوار بیرونی باقی ہیگی اے۔ باقی ایہدے چ ہور کوئی چیز نہیں موجود جیہڑی کہ اندروں، میں گھر خیر وکھا چکیا۔ تے ایہہ سی اج دی ویڈیو۔ کمنٹ کر کے ضرور دسنا اے۔ چینل نوں جنہاں جنہاں ہلے سبسکرائب نہیں کیتا، اوہ چینل وی سبسکرائب کر لین۔ تے ایہدے نال مینوں اجازت دیو۔ اللہ حافظ۔